حال چال ہے سجنو بیلیو؟ امید کرنے ٹھیک ہووو گے۔ اک نا بابا سی تے اوہدا سی پتر، تے اوہ نا رات نوں گھر بڑا لیٹ آندا سی اوہدا پتر۔ تے جدوں گھر آندا سی نا، تے اوہدا ابا جدوں پچھدا سی نا کتھوں آیا، تے اوہ کہندا سی بیلی کول۔ بیلی کولوں اٹھ کے آیا، بیلی دی بیٹھک چوں اٹھ کے آیا۔ رات اوہنے 12-1 وجے گھر آؤنا۔ کچھ دن گزردے گئے، بابا وی ایسے طرح پچھدا رہیا تے اوہ وی ایسے طرح دسدا رہیا۔ تے بابے نے اک دن آئے منڈے نوں پچھیا بئی کتھوں آیا؟ اوہنے کہیا اپنے بیلی کول۔ تے بابے نے اصرار کر لیا، ضد کر لئی کہ اج آپاں تیرے بیلی نوں ہنے ہی ملن جانا، چل آ چلیے۔ جدوں اوہ گھروں نکلے نا، منڈا کہوے کہ اوہ سوں گیا ہونا، تے اوہدا بابا، والد اوہدا کہندا کہ نہیں، ہن ہی جانا، ہن ہی مل کے آؤنا۔ خیر، اوہ ضد کردیاں بابے نے منڈے نوں نال لیا تے اوہدے بیلی دے گھر پہنچ گئے۔ اوہدے دروازے تے پہنچ گئے تے جا کے کنڈی کھڑکائی نا۔ جدوں کنڈی کھڑکائی تے اوہدے بیلی دا ابا باہر آیا۔ جدوں اوہدا ابا باہر آیا نا تے اوہنے کہیا کہ منڈا میرا سوں گیا، ہن اوہنے نہیں اٹھنا تے صبح آیا جو، کل آیا جو، ہن اوہنے نہیں ملنا۔ خیر، منڈے دے ابے نے بڑی ضد کیتی، بڑا اصرار کیتا اوتھے وی کہ نہیں، سانوں تھوڑا ضروری کم ہے، ہن ہی کم ہے تھوڑا ضروری، تے مہربانی کرو اوہنوں اٹھا دیو۔ خیر، جیہڑا بندہ ستا سی نا، اوہدے والد نے وی اگوں ضد ایہہ ہی رکھی کہ میرا پتر ستا ہے، تیرا بیلی ستا ہے، اوہنے ہن نہیں اٹھنا، ہن اوہنے صبح ہی اٹھنا، تے تسی کل آ جایا جو، کل کم جیہڑا ہے اوہ کر لو۔ خیر، رات دا پہرا واہوا ہو گیا، اوتھوں واپس آ گئے، منڈے نوں نہ اٹھایا تے نہ اوہ اٹھیا۔ خیر، جیہڑا سی، بابے نے کہیا کہ آ ہن تینوں میں اپنے بیلی کول لے کے چلاں۔ اوتھوں نکلے تے اوہ بابا اپنے بیلی کول، اپنے یار کول، اپنے سنگی کول جیہڑا نا لے کے گیا، اوہدا جا کے دروازہ کھڑکایا۔ آواز آئی، کون آ؟ دسیا کہ میں فلاں بندہ۔ اوہ جیہڑا بندہ ستا ہویا سی نا، جیہدے گھر گئے سی، اوہنے اٹھ کے دیکھیا کہ میرا ایس ٹائم یار آیا، لگدا کوئی ایمرجنسی دے وچ ہے، کوئی مصیبت دے وچ ہے۔ اوہ اٹھیا، اٹھ کے پہلے اوہنے اپنی جو جمع پونجی سی، اوہ اکٹھی کیتی کہ ہو سکدا اوہنوں پیسے دھیلے دی ضرورت ہووے، کسے چیز دی شدت ضرورت ہووے۔ اوہنے جو اپنی پونجی گلے دے وچ جمع کیتی سی، گلا بھنیا، اوہ اکٹھی کیتی یا کتے نپی ہوئی کڈھی یا کتے رکھی ہوئی چکی۔ اینا کچھ کردیاں توں بعد اوہنوں یاد آیا کہ ہو سکدا کہ ایس ٹائم آیا ہے اینی لیٹ رات نوں، ایہنوں ہو سکدا پگ دی ضرورت ہووے۔ اوہنے کہیا بئی ہو سکدا پگ دی ضرورت ہوئے تے میں جیہڑا نا پگ وی لے لاں نال۔ اوہنے خیر پگ اکٹھی کردیاں کراندیاں جیہڑا نا واہوا دیر اوہنوں لگ گئی۔ تے باہر کھڑا منڈا اپنے ابے نوں مذاق کردا، "ایہہ کھاں جیہڑا تہاڈا بیلی اوہ تے اٹھیا وی نہیں، اوہدا نہ کوئی جی باہر آیا، تہاڈا بیلی سی، ایہہ سی، فلاں سی۔" خیر، اینی ضد کردیاں کراندیاں نا تھوڑی سوٹی دی آواز آؤن لگ پئی، ٹھک ٹھک دی نا۔ تے اینی دیر نوں دروازہ کھلیا۔ دروازہ کھلیا، اوہنے سب توں پہلے آن کے اپنے بیلی نوں ایہہ گل پچھی بئی میں پہلے تے ایہہ چاہنا کہ معذرت ہوئے کہ میں اینا لیٹ ہو گیا، مینوں لگا کہ ایس ٹائم تسی آئے ہو، تہانوں کوئی پیسے ٹکے دی ضرورت ہوئے گی یا کوئی پگ دی ضرورت ہوئے گی، میں اوہ چیزاں اکٹھیاں کردیاں نوں مینوں دیر ہو گئی۔ خیر، اوہنے کہیا بئی آؤ بیٹھک چ بیٹھو۔ اوہ آن کے بیٹھک چ بیٹھے تے اوہ جیہڑے پیسے سی بابے دے کول، اوہ وی اوہنے منجی تے رکھ تے، تے پگ وی منجی تے رکھ تی تے کہندا، "ہن تسیں بہوو، میں چاہ بنوانی۔" اوہ بابا پیسے وی رکھ گیا تے پگ وی رکھ گیا۔ واپسی جدوں چاہ لے کے آیا نا، تے اوہنے کہیا بئی ایہہ پیسے پئے آ، ایہہ پگ پئی اے، ایس ٹائم جیہڑی وی چیز دی ضرورت اے، حاضر اے۔ جس چیز دے وی تسیں طلبگار آ نا، اوہ حاضر اے۔ اوہنے کہیا بئی نہیں، سانوں کسے چیز دی وی ضرورت نہیں، میں منڈے نوں اپنے نوں، صرف اپنے پتر نوں اپنے بیلی ہون دا ثبوت دینا چاہندا سی۔ ایہہ وی اپنے بیلی کول جاندا اے، شام نوں مغرب ٹائم جاندا تے رات نوں 12-1 وجے آندا۔ تے پہلے اسیں گئے سی ایہدے بیلی کول، اوہ ایس ٹائم ستا پیا، نہیں اٹھیا۔ تے اس توں بعد ایہنوں میں کہیا بئی آ ہن میں تینوں اپنے بیلی کول لے کے گیا۔ تے اوتھے اوہ اپنے منڈے نوں کہندا کہ ایہہ یارانے ہوندے آ، ایہہ بیل پنا ہوندا اے، ایہہ یاری ہوندی تے ایہہ دوستی ہوندی اے۔ تے اج کل دے دور چ کوئی نہ دوستی اے نہ یاری اے، بس وقت گزاری اے ساری۔ ہسدے رہو تے وسدے رہو۔